اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم نال اج سورہ انبیاء دی 66ویں آیت مبارکہ دا مطالعہ اسیں ماں بولی چ کرنے آں۔ ابراہیم علیہ السلام نے آکھیا، فیر کی تسیں اللہ نوں چھڈ کے ایہناں مورتیاں نوں پوجدے او، جیہڑیاں نہ کجھ وادھا دے سکدیاں نیں تے نہ تہانوں گھاٹا پہنچا سکدیاں نیں؟ اگلی آیت مبارک چ فرمایا، لعنت ہے تہاڈے اتے وی تے ایہناں بتاں اتے وی، جنہاں نوں تسیں اللہ توں سوا پوجدے ہو، تاں کی تسیں مت نہیں رکھدے؟ اگلی آیت مبارک فرمایا، اوہ بولے، ایہنوں ساڑ دیو تے آپدے برباد ہوئے پوجے جاون والیاں دی مدد کرو، جے تسیں کجھ کرن جوگے ہو۔ 69ویں آیت فرمایا، اساں آکھیا، اے اگ، توں ابراہیم اتے ٹھنڈی تے پوری دی پوری سلامتی ہو جا۔ صدق اللہ مولانا العظیم۔